صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی اللہ پاک دی ذات پاک واسطے، درود و سلام آقا نامدار امام الانبیاء سید الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ دوستو بزرگو، اللہ الرحمن دی پاک کتاب مطہر معلیٰ دا چوتھا سپارہ سورت دا نام سورت آل عمران، اس سورت دا 17واں رکوع ہے جدے اندروں ایک آیت مبارکہ تساں حضرات دے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ پاک نے اپنی پیاری کتاب قرآن مجید دے اندر ارشاد فرمایا ہے کہ اس بات دے اندر کوئی شک نہیں، اللہ پاک فرماندے نے کہ میں تواڈے تے احسان کیتا ہے، میں تواڈے تے احسان کیتا ہے، علی المؤمنین مومن بندیاں تے میں احسان کیتا ہے، اذ بعث فیہم رسولا، اللہ پاک فرماندے نے میں انہاں دے وچوں ہی رسول بنا کے بھیجیا ہے، یتلو علیہم آیاتہ، جیڑا انہاں نوں میرا قرآن پڑھ کے سناوندا ہے، جیڑا بندیاں نوں رسول میرا پیغام پڑھ کے سناوندا ہے، یتلو علیہم آیاتہ، میرا احسان ہے بندیاں تے کہ میں انہاں واسطے اپنے پیغمبر آخری جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھیجیا ہے، اور اس پیغمبر نے بندیاں نو جین دا طریقہ ول دسیا ہے کہ دنیا تے اس طرح رہنا ہے، اس طرح جینا ہے، وَيُزَكِّيهِمْ، اور پاک ہون دے طریقے اللہ پاک فرماندے نے اس پیغمبر نے آ کے سکھائے نے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اللہ پاک فرماندے نے کتاب دا علم انہاں بندیاں نو سکھایا ہے۔ اس تو پہلے لفی ضلال مبین، لوگ بڑی گمراہی دے اندر سن، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس دنیا تے آئے، اس تو پہلے اس دنیا تے بڑا اندھیرا سی، دنیا دے اندر بڑیاں تنگیاں سن، بڑیاں پریشانیاں سن، بڑے دکھ سن، ہر قبیلے دا وکھرا وکھرا قانون سی، ہر علاقے دا وکھرا وکھرا قانون سی، بڑے لوگاں دا وکھرا قانون، چھوٹے لوگاں دا وکھرا قانون، مالدار دا وکھرا قانون، مالدار بندیاں دی برادری وکھری، انہاں دیاں رشتہ داریاں وکھریاں، انہاں دے تعلق وکھرے، جڑے چھوٹے لوگ سن جنہاں کول مال نہیں سی، دولت نہیں سی، انہاں دی برادری بھی وکھری، انہاں دے رشتہ دار بھی وکھرے، انہاں دا تعلق بھی وکھرا، یعنی کوئی ایک دوے نوں چنگیا نہیں سی سمجھدا، جنہاں کول دولت تھوڑی ہے انہاں نوں اپنی برادری نہیں سی سمجھیا جاندا، یہ ساڑے رشتہ دار ہی نہیں نے، یہ ساڑے اپنے ہی نہیں نے۔ اسی طرح اگر کوئی عورت خامد فوت ہو جانا تو انہوں آکھنا کہ یہ منحوس ہے، انہوں گھروں باہر کر دینا، انہیں باہر جنگلاں دے اندر رہنا، سال تو بعد اس عورت نے اپنے گھر آنا، ایک سال انہیں باہر رہنا، یہ انہاں دا اپنا قانون سی۔ اللہ پاک نے احسان کیتا، اپنے محبوب پیغمبر نو بھیجیا، پھر اس نبی نو ایک کتاب دیتی، اس کتاب دے اندر پھر قانون بیان کیتے، اپنے کو منگن دے طریقے بیان کیتے، دنیا تے رہن دے طریقے بیان کیتے۔ اللہ پاک نے سارا کچھ اس کتاب دے اندر بیان کر کے اپنے محبوب پیغمبر نو بھیج کے اپنی اصلاح واسطے، اپنی کامیابی واسطے اللہ پاک نے اپنے نبی نو بھیجیا۔ رب العالمین فرماتے نے کہ ایسی یہ تواڈے تے احسان کیتا ہے، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، جس دن میرے نبی اس دنیا تے آئے نے، اس
اس دنیا تے میرے نبی جس دن آئے نے حضرات کسرا دیاں محل دیاں دیواراں ہلیاں نے جویں زلزلہ آیا ہے دیواراں کسرا دے بادشاہ دے محل دیاں ہلیاں نے جویں زلزلہ آیا ہے 14 ستون ڈگ پیندے نے اس زلزلے دے نال بڑے پریشان نے میرے محبوب پیغمبر اس دنیا تے آئے نے فارس دے اندر لوگ آگ دی پوجا کرتے سن او آگ ہزاراں سال پہلے بڑی ہوئی سی انہوں کوئی بجھن نہیں سی دیندہ اللہ اکبر اللہ آگ تے بالن پایا جاندہ سی آگ بڑھتی سی بندے آگ دی پوجا کرتے سن آگ کوڑو نظر و نیاز آگ دے سامنے سجدے کرتے سن آگ نو پوجا کرتے سن میرے محبوب پیغمبر جس دن آئے نے او آگ اس دن بجھ جاندی ہے بڑی انہاں کوشش کی دیئے اس آگ نو بالن دی ہے لیکن آگ اس دن نہیں بڑی ہے میرے محبوب پیغمبر جدوں اس دنیا تے آئے نے بحیرہ سادہ ایک جگہ دا نام ہے دریا سی ہے خشک ہو گیا سی ہے لیکن اس دن وہ دریا چلن لگ پیا سی ہے جس دن میرے محبوب پیغمبر اس دنیا تے آئے نے میرے محبوب پیغمبر نے اس دنیا تے میرے نبی تشریف لے آئے نے اس دن اس دریا دے اندروں پانی چلن لگ پیا سی ہے آقا علیہ السلام جس دن دنیا تے آئے نے بیت اللہ دے آسے پاسے جڑے پہاڑ سن وہ بھی روشن ہو گئے نے پہاڑاں دے وچوں بھی روشنی تے نور نکلے آئے میرے محبوب پیغمبر جس دن دنیا تے آئے نے کعبے دے اندر 360 بت رکھے ہوئے سن وہ سارے بت ڈگ پیندے نے کعبے دے اندر 360 بت رکھے ہوئے نے وہ بت ڈگ پیندے نے میرے محبوب پیغمبر جدوں اس دنیا تے آئے نے آقا علیہ السلام جدوں اس جہان تے آئے نے میرے محبوب پیغمبر دا پوری دنیا تے روب تے دبدبا بن جاندہ ہے ہر بندہ پریشان ہے یہودی پریشان ہے عیسائی پریشان ہے اس پیغمبر تو ہے او دیاں پریشانیاں آج تک تریاں آن دیاں نے نہ یہودی مسلمان نو چنگیاں سمجھتا ہے نہ عیسائی مسلمان نو چنگیاں سمجھتا ہے نہ فارسی چنگیاں سمجھتا ہے نہ فرمان چنگیاں سمجھتا ہے نہ ہندو چنگیاں سمجھتا ہے نہ غیر بدھ مذہب مسلمان نو چنگیاں سمجھتا ہے حضرات تسی آکھو گے بھلا کیوں نہیں سمجھتے کیونکہ جدوں بندیاں دی عزت بنی ہوئے تے پھر ایک نواں بندہ وچ آ جائے تے او دی عزت بندیاں تو زیادہ ہو جائے اسی طرح ہی جدوں میرے نبی اس دنیا تے آئے نے سارے آدیاں عزتاں ختم ہو گئیاں سارے آندے قانون ختم ہو گئے سارے آندیاں کتاباں ختم ہو گئیاں سارے آندہ وقار ختم ہو گیا سارے آندیاں شریعتاں ختم ہو گئیاں سارے آندیاں گلائیں ختم ہو گئیاں اللہ پاک فرماندے نے کسے نہیں کیتیاں اساں آپ کیتیاں نے اساں آپ کیتیاں نے اساں اپنے نبیاں نو جمع کیتا ہے نبیاں نو جمع کر کے اسی آکھے آئے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ اللہ پاک فرماتے نے اسی نبیاں کولوں وعدہ لے آئے نبیاں کولوں وعدہ
نبوت دین تو پہلے نبیاں کو وعدہ لے آئے اسی انہاں نو آکھیا ہے میرا نبی ہے تو آڈی موجودگی اندر آ جائے تو آڈی شریعت ختم ہو گئی ہے تو ساں پھر شریعت نہیں ہے اپنی چلانا میرے سونے دے تابع ہو جانا ہے اپنی شریعت نہیں چلاونی ہے اپنا دین نہیں چلاونا اپنا قانون نہیں چلاونا ہے قانون زمین تے اگر چلے گا ایک رب دا چلے گا تے او تے نبی دا چلے گا کسے دا قانون نہیں چلے گا نجات ملے گی تے اے دے نال ملے گی ہے کامیابی ملے گی تے اے دے نال ملے گی ہے حضرات کامیابیاں تسی موٹی جی مثال سمجھ دے ہو موٹی جی مثال سمجھ دے ہو دنیا دے کسے دفتر دے اندر چلے جاؤ دنیا دے کسے دفتر دے اندر ٹر جاؤ کسے جگہ تے چلے جاؤ او دے کول تو آڈے کول پروف ہونا چاہیے ثبوت ہونا چاہیے ثبوت ہونا چاہیے او دے ثبوت تو بعد اگلی گل پھر ہوئے گی ہے حضرات ویکھو نا ایک اسٹام لیندے ہو اسٹام لیندے ہو اگر وہی کاغذ ایویں کوئی بندہ تھانو دے دے وے او دے اتے ایویں کاغذ دے دے وے کسے بندے ان پڑھ نو آکھو ان پڑھ بندے نو آکھو او نو دے اتے قرآن لکھ دے آجے قرآن او دے اتے لکھ دے آجے کاغذ دے او نو آکھے آجے گیا اسٹام ہی میرا وہ آکھے گا نہیں نہیں میں تینوں دسائیں اسٹام دے اتلے پاسے گورنمنٹ دی مہر ہوندی ہے اسٹام جیڑا ہے او دے اتلے پاسے نقشہ بنیا ہوندی سجنا ہے مینوں تو پاگل بنایا ہویا ہے او پیپر انج دا نہیں ہوندا او دے اتے گورنمنٹ دی مہر لگی ہوندی ہے تیرا اسٹام گورنمنٹ دی مہر تو بغیر نہیں چلدا اللہ پاک فرماندے نے میرے کولوں بھی میرے پیغمبر دی مہر تو علاوہ کوئی چیز نہیں چلدی او کیڑی چنگی کیوں نہ کھوئے میرے نبی دی مہر ہوئے گی تے نیکی قبول ہوئے گی جدو نیکی قبول ہوئے گی تے اللہ دی رحمت پھر آئے گی حضرات میرا پیغمبر اس دنیا تے آئے نے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تے آئے نے برادری آ گئی رشتہ دار آ گئے اب ویکھن واسطے بندے ہون بھی جانتے نے بچہ پیدا ہوئے ویکھن واسطے آئے اب میرے بھائی دے گھر بچہ پیدا ہویا ہے بہن دے گھر بیٹا پیدا ہویا ہے ویکھن واسطے بندے جانتے نے عورتاں بھی جاندیاں نے ویکھن واسطے آئے بیٹا پیدا ہویا ہے برادری نو پتہ لگیا برادری تکڑی برادری ہے عظیم برادری ہے اللہ اکبر اللہ پتہ لگیا بچہ پیدا ہویا ہے بچہ پیدا ہویا ہے ویکھن واسطے کہنے دے بیٹھے نے اجے باری وڈے وڈے چودھری وڈے وڈے امیر ترین بندے باری بیٹھے نے اجے پوچھ دینے یار بیٹا پیدا ہویا ہے او دا نام کی رکھیا جے بچہ جو ہویا ہے او دا نام کی رکھیا جے آنکھ لگے اسی او دا نام رکھیا ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اسی او دا نام محمد رکھیا ہے تے آپس دے اندر آکھن لگے عبدالمطلب برادری وچ وڈیاں دے نا رکھی دینے وڈیاں دے نا رکھی دینے وڈے اپنے عبدالمناف سی ہے وڈے اپنے عبدالعزا سی ہے اونا دا نا کسے دا نا رکھنا سی ہے عجیب جیا نا رکھیا ہی ہے اگے کدے سنیا نہیں ہے نا اگے کسے رکھیا ہے عجیب جیا نا رکھیا ہی ہے محمد دے چاچے دے باپے دے تائے محمد جا سات دن دے
محمد دے دادے نو او کہندے نے سارے او جو عبداللہ دی باپ فوت ہو گیا سی آنکھ لگے او جو عبداللہ دی او نشانی بن کے آیا کی نام لڑکے دا اور رکھیا رکھایا اور دادے نے سنے آتے اندر صدائے اور گوتی محمد نو اور چوکے لے آئے آکھن لگے عبدالعزا رکھ دو یا عبدالمناف تے پھر بھی دائیوں دی کوئی گل بات اے نام محمد اوکھا جے آئے ساڑھے نزدیک انوکھا جے آئے سانو اے چنگا نہیں لگے آئے اے جڑا نا تو رکھے آئے نا دادے نے سنے آئے تے اندر صدائے گودی محمد نو چوکے لے آئے لو تسی سارے اپنی نظران تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک نہ رج دیاں اکھاں او دا نام پھر میں محمد نہ رکھاں تسی دسو تھوڑیاں نہیں ٹھریاں نے اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں جا حسن محمد کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے اللہ پاک فرماندے نے میں ایو جیا نبی دیتا ہے تو انو ہے تو آٹی دنیا بھی بنے گی ہے تو آٹی آخرت بھی بنے گی ہے حضرات اللہ پاک فرماندے نے میں تو انو دس دے ماں اگر تشی میرے اس پیغمبر دے آنکھیں لگو گئے ہے میں تو انو دساں میں تو انو شکل ایو جی دیاں گا میں تو انو قد کانٹ ایو جی آ دیاں گا میں تو انو بولی ایو جی دیاں گا میں چون کے اللہ پاک فرمان دینے میں تو آٹے واسطے چون کے چیزاں رکھیاں نے چون کے میں تو انو ایو جی عزت دیاں گا ایو جی وقار دیاں گا ایو دی شان و شوکت دیاں گا اللہ پاک فرمان دینے تسی جان دے ہی نہیں ہوئے میں تو انو کیویں دا بناونا ہے میں تو انو کیویں دا بناونا ہے میرے کولوں پوچھو میرے قانون نال آؤ میری مرضی نال آؤ تے میرے کولوں کام لے لو اپنی مرضی نال تے میں بڑیاں نو آئے کسے پاسے جو کا نہیں چھڑے آئے تا اپنی مرضی نال تے میرے کولوں کوئی بندہ کچھ نہیں لے سکے آئے اپنی مرضی نال تے میں کسے نو کچھ نہیں دیتا آئے اپنی مرضی نال تے میں اس فرعون رب ستان والے نو ایک بھی بیٹا نہیں دیتا آئے اپنی مرضی نال تے میں لوکاں نو ایویں چھڑ دیتا ہے اللہ اکبر اللہ آئے اور رب العالمین فرماتے نے میں پیغمبر تو انو ایو جہاں تا فرمایا ہے جن نے تو انو سبق ایو جہاں تھوڑا دیتا ہے لیکن ہوتا ہے اجر بہت زیادہ ہے اگر تسی کچھ کرو گے اللہ پاک فرماتے نے کالو اقررنا کالا فشہدو وانا ماکم من الشاہدین تسی گواہ بن جاؤ میرے نبیو میں سارے نال گل کر لئیے سارے نال بات کر لئیے اے دے بات نہ کوئی نبی آئے گا نہ کوئی رسول آئے گا نہ کوئی شریعت آئے گی نہ کوئی قانون آئے گا میرا نبی اخیر جے اللہ پاک فرمان دینے اس حال
ساریاں گلاں میں اودے نال کر لیاں نے نبیاں نال کر لیاں نے او میرے او بندیو احسان میں کیتا ہے تواڈے تے تسی احسان سمجھو گے تے احسان ہوئے گا اگر تسی سمجھو گے ہی نہیں تے احسان نہیں ہوئے گا ایک بندہ بندے تے احسان کرے بندہ بندے تے احسان کرے انسان انسان تے احسان کرتا ہے تے وہ کوشش کرے کہ میں یہ دیاں جڑا وڈا یا اینو نقصان پہنچاواں وہ آندا یار میں تیرے تے احسان کیتا ہے تو میرے نال کیوں جے کم کرنا ہے اللہ فرماندے نے میں تانوں بنایا ہے میں احسان نہیں کیتا میں تانوں رزق دیتا ہے احسان نہیں کیتا میں تانوں مال دولت دیتا ہے میں احسان نہیں آکھیا میں دنیا دا مال و متاع دیتا ہے میں احسان نہیں آکھیا میں دنیا دا سارا کچھ تانوں دیتا ہے میں کتے آکھیا ہوئے میں احسان کیتا ہے میں احسان کیتا ہے میں نہیں آکھیا جدو میں اپنا نبی تانوں دیتا ہے میں احسان کیتا ہے میں تانوں آکھیا ہے میں تانوں دسنا وا میں کیوں آکھیا ہے میں تواڈے واسطے جگہ رہن دی وکھری بنائی ہے میں تانوں چیزاں وکھریاں دینیاں نے تے بنائیاں آپ نے اس نبی دے آکھے لگن نال جتھے تسی جانا ہے او جگہ میں آپ بنائی ہے مستری نہیں لایا کاریگر نہیں لایا میں کسے پٹھے تو اٹھا نہیں بنائیاں میں کسے کڑوں کچھ منگیا نہیں ہے میں کن کر کے اپنی مرضی نال سارا کچھ بنایا ہے او دے وچ سونے تے او چاندی تے برتن نصیباں والے او سبحان اللہ برتن او تھے ریشم دے کپڑے وہ آندہ ہے وہ بھی میں آپ بنائے نے اور ریشم دے کپڑے تے سونے دے کنگن اور ریشم دے کپڑے تے سونے دے کنگن بڑے بڑے بادشاہ کنگن پایا کرتے سن سونے دے ہتھاں دے اندر صحابہ اکرام نے ویکھیا ایک کنگن سونے دے ہتھاں دے اندر نے صحابہ اکرام نے اجے ویکھیا ہی ہے اللہ پاک فرماتے نے او دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے او سبحان اللہ برتن اور ریشم دے کپڑے تے سیتے ہوئے اللہ پاک نے آپ اپنی رحمت نال سیتے ہوئے اور ریشم دے کپڑے تے سونے دے کنگن غرض اوہی ملسی بہشتی جو منگن اللہ پاک فرماندے نے میں تینوں بناونا ہے کہ میں دا بہشتی جو منگن بہشتیاں دے قد ہو من کے ایڈے لمبائی وچ حضرت آدم جڑے آدم جڑا قد ہوئے گا جنت دے اندر جنتیاں دا آدم جڑا قد ہوئے گا اللہ فرماندے نے میں تیرا قد بھی اچھا کرنا ہے جے تو مینوں اچھا کیتا لمبائی وچ حضرت آدم جڑے داڑھی مچھاں کوڑوں شکل بے نیازاں او یوسفی شکلاں داودی آوازاں ہن تسی اندازہ کرو حضرت یوسف نو اللہ نے دنیا دا ادھا حسن دیتا ہویا سی ادھا حسن وہ آندہ ہے میں تیری شکل یوسف ورگی بناواں گا حضرت داود دی آواز اینی سی ہے جدوں او پڑھتے سن زبور تے پرندے بھی ہوندے سن تے پہاڑاں چوں آوازاں ہوندیاں سن پہاڑ بھی نال پڑھتے سن پرندے بھی نال
سن انی آواز سی حضرت داؤد دی ہے وہ آندہ ہے میں تینوں یوسف دا حسن دیاں گا میں تینوں بولی داؤد دی دیاں گا زبان مٹھی داؤد دی ہوئے گی ہے عمر عیسیٰ والی 32-33 سالان تیری عمر انی کی رہے گی نہ زیادہ ہوئے گی نہ کٹے گی تو ایڈا ہی رہے گا نہ تیرا بڑھے پائے گا اومے دا اومے ہی رہے گا عمر عیسیٰ والی 32-33 سالان تے بولی محمد دی عربی کمالان بولی تیری پیغمبر دی ہوئے گی ہے آخری نبی دی زبان آخری نبی دی بولی ہے او دے ویچ آواز داؤد نبی دی ہوئے گی ہے آواز داؤد نبی دی ہوئے گی ہے او تیرے تے یوسف نبی دا ہوئے گا تیرا کات کاٹ آدم نبی جٹا ہوئے گا او میرے بھائی ہے اللہ فرماتے نے لقد من اللہ ہوئے او اندے میں تینوں نبی دیتا ہے اس واسطے کہ میں تینوں ایویں دا بناونا ہے اللہ عمل دی توفیق دا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین